لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم لکھوار قربان میں آل نبی تو لکھوار قربان آل نبی تو لکھوار قربان آل نبی تو کربل دے وچ جیڑے جانا لٹا گئے لکھوار قربان صبرام تے پیتے کیویں جام سیدہ صبرام تے پیتے کیویں جام سیدہ رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے لکھوار قربان بچڑا علی دا زہرا دا جایا بچڑا علی دا زہرا دا جایا بچڑا علی دا زہرا دا جایا لب جس نو لانے اپنا چسایا کندیاں تے چاکے نانا کھڑا گئے رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے لکھوار قربان آل نبی تو لکھوار قربان ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک وست درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ ماشاءاللہ اتنا بڑا اتمائے سونے نبی دا سونا تے پیارا نام آئے تے درود پاک دی چھال آنی چاہی دی مجمع دے اندر بہار آنی چاہی دی جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کی زیوکار معزز سامعین و سامعات، میں مبارکباد پیش کرانگا قائد یوتھ فورس برادر محترم حافظ محمد فیصل افضل شیخ صاحب حافظہ اللہ اور انہاں دی ساری ٹیم نو جنہ اج دی اس عظیم و شان عظمت صحابہ و اہل بیت کانفرنس نو ترتیب دیتا، اللہ تمام احباب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، نبی پاک علیہ السلام دی محبت این ایمان ہے، اور جس سینے دے اندر نبی پاک دا پیار نہیں او سینہ ایمان تو خالی، اور ایمان دا تقاضے ایمان بعد دفعہ بندے کو مال دا تقاضا کر دے، ایمان دا تقاضا پورا کر دیاں مال قربان کر دینا چاہیے، ایمان بعد دفعہ بندے کو اولاد بیوی بچیاں دا تقاضا کر دے، ایمان دا تقاضا پورا کر دیاں بیوی بچے گھر بار قربان کر دینا چاہیے، ایمان بعد دفعہ بندے کو وطن دا تقاضا کر دے، ایمان دا تقاضا پورا کر دیاں بندے نو امام دی خاطر اپنا وطن قربان کر دینا چاہیے، امام دا تقاضا بعد دفعہ ایمان بندے کو جان دا تقاضا کر دیئے کہ جان دا تقاضا کر دے تے ایمان دا تقاضا پورا کر دیاں بندے نو اپنی جان قربان کر دینی چاہیے۔ حضرات، جس بندے کو لے ایمان دی دولت دے او دے کو لے کائنات دی ہر دولت موجود ہے، جس بندے کو لے ایمان دی دولت کوئی نہیں او دے کو لے کچھ بھی کوئی نہیں، جدے کوڑے ایمان ہے پاہمیں ککھاں دی کلی دے اندر رہندے او دے ورگا دولت مند انسان کوئی نہیں، جدے کوڑے ایمان کوئی نہیں پاہمیں کوٹھیاں دے اندر رہندے محلہ دے اندر رہندے کروڑاں دا بینک بیلنس ارباں خرباں دا مالک ہے، مل آنر ہے، فیکٹری دا مالک ہے، کارخانیاں دا مالک ہے، اگر او دے کولے ایمان دی دولت کوئی نہیں، اللہ دی قسمیں او دے ورگا غریب انسان پوری کائنات دے اندر کوئی نہیں، کیونکہ ایمان کوئی نہیں تے کچھ بھی کوئی نہیں۔ اگر انہاں ساریاں چیزاں نو اصحاب محمد اور نبی پاک علیہ السلام دے اہل بیت دی نظر دے اندر دیکھیا جائے، اہل بیت نے اور نبی پاک دے یارہ نے سب کچھ قربان کر کے بچائے تے اپنے ایمان نو بچائے۔ کی بچائے؟ بولو ذرا، کی بچائے؟ کٹن ذرا ختم کروا کھولو ذرا۔ حضرات، اہل بیت نے صحابہ نے بچائے تے کی بچائے؟ ایمان بچائے۔ میں انشاءاللہ دو باتاں بیان کرنیاں نے، توجہ کرنا، غور کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت پیار نہ نبی پاک علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھو۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ گونج پہ جائے نبی پاک علیہ السلام دا سونا نام آئے، ایڈا سونا نام اللہ دی قسمیں جس نام دیاں تمہاں پوری کائنات دے اندر پہ گیاں، آج سیال کوٹ عیدگاہ دے اندر بھی نام محمد دیاں تمہاں پہ جان جناب محمد۔ سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا، سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچی ہے چرچا عام محمد دا، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ محبوب نے جاتے اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، وار کے تن دیا لیرانو، وار کے تن دیا لیرانو، کیتا خوب کرام محمد دا، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ سنگ دل وی کول جیا جاندے، مکھ تک لیندے دل دے باندے، سنگ دل
بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی چھپے چھپ کے آسونن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے اے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن خشام رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک علیہ السلام دے نال چل دے جا رہے صحیح مسلم دی روایت ہے اہل سجنہ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دے خطام جندر اپنا خط ڈالیے چلتے جا رہے چل دیا ایمان خرار اب جندر آیا اللہ ایمان جوش دے اندر آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ کو کہم دینے محبوب جی میں تواڈے بڑا پیار کرنا بڑی محبت کرنا عمر کنا پیار کرنے سونے ہم نے سارے جہان تو ود کے تواڈے پیار کرنا میرے وال توجہ کرنا نبی پاک علیہ السلام فرما دینے عمر کیا اپنی جان تو ود کے بھی میرے نال پیار کرنے کہ نہیں نبی پاک علیہ السلام دے صحابی کہندے سونے جہان تو ود کے تے پیار کرنا پر اپنی جان تو ود کے تواڈے پیار نہیں کردا بات اگے بڑھام تو پہلا ایک بات کرنا چاہنا عنوان کانفرنس دا عظمت صحابہ واخل بیت تے ایک گل کر کے بات ختم کرنا چاہنا میرے پیغمبر نے پوچھیا عمر کتنا پیار کرنا ہے حضرت عمر کہندے نے سونیا جہان تو ود کے کرنا اپنی جان تو ود کے نہیں کردا یہ تو پتہ چلدا ہے صحابہ دل دے بھی سچے تے زبان دے بھی سچے جو صحابہ دے دل دے اندر او خود زبان تے حضرت عمر دی گل سنی میرے پیغمبر نے آپ فرماندے نے عمر انی دیر تک کامل مومن نہیں ہو سکدا جنی دیر تک مینوں اپنی جان تو زیادہ عدیل نہیں سمجھ لیندہ حضرت عمر کہندے نے سونیا اج تو بعد سارے جہان تو ود کے بھی پیار کرانگا اپنی جان تو ود کے بھی پیار کرانگا حضرت عمر رضی اللہ عنہ نے اپنا ایمان بچایا اپنی جان دا نذرانہ پیش کر کے کائنات دے لوگوں یہ تو پتہ چلتا ہے صحابہ نے سب کچھ قربان کر کے اگر بچائے تے ایمان بچائے اور اللہ تعالی نے آسمان تو اعلان کیتا اللہ فرماتے نے اولائکا کتب فی قلوبہم الایمان کیتے اللہ فرماتے نے وَلَا كِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ کیتے اللہ تعالیٰ فرماتے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ وَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا صحابہ نے مال قربان کیتا بیوی بچے قربان کیتے گھر بار قربان کیتا وطن قربان کر کے جاننا قربان کر کے ایمان بچائے کائنات دے رب نے اسے اعزاز عطا کیتا ہے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ اے جے میرے پیغمبر دے صحابہ جنہ سب کچھ قربان کر کے ایمان بچایا ایویں میرے پیغمبر دے اہل بیت نے بھی دنیا دا مال قربان کر کے اپنے ایمان نو بچائے بس اہل بیت دے ایمان دی ایک مثال دے کے گل ختم کرنا چاہنا رحمت کائنات حبیب کبریا جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहि सलातो व सलाम दियां बीवियां कठियां हो के मेरे पैगंबर को आईयां आ करके कहंदियां ने सोनिया हुण ते मदीना पाक दे अंदर मालो दौलत आम हो गई है, हुण ते ओ भी लोग अमीर हो गए ने, उन्हां दे घरां दे अंदर भी दौलत आ गईयां ने जिन्हां दे घरां दे अंदर कुछ भी नहीं सुहा करदा। सोनिया सानू भी सोना चाहिदा है, सानू भी चांदी चाहिदी है, सानू भी दुनिया दा माल चाहिदा है, सानू भी दुनिया दियां दौलतां चाहिदियां ने। मेरे पैगंबर दुनिया दे माल नाल प्यार नहीं करदे। नबी पाक अपनियां बीवियां नाराज हो जांदे ने। एक महीने वास्ते मेरे पैगंबर ने बाईकाट कर दिता है, अलग कमरे दे अंदर चले गए ने। इधर 29 दिन गुजरे ने, आसमान वाले रब ने आसमाना तो कुरान पाक नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने या अय्युहन नबिय्यु कुल लिअज़वाजिका इन कुंतुन्ना तुरिदनल हयातद दुनिया व ज़ीनतहा फतअलैना उमत्तिअकुन्ना व उसर्रिहकुन्ना सराहन जमीला व इन कुंतुन्ना तुरिदनल्लाह व रसूला वद्दारल आखिरा व इन्नल्लाहा अअद्द लिल मुहसिनाति मिनकुन्ना अजरन अज़ीमा। मेरे पैगंबर ते सीने पाक ते कुरान पाक उतरे रहमत कायनात ने सलात व सलाम चलदे चलदे सीधे मां ऐशा रदी अल्लाह तआला अन्हा दे घर दे अंदर आए। 29वें दिन मेरे पैगंबर मां ऐशा दे घर हुजरे दे अंदर तशरीफ ले आए ने। आप फरमाते ने ऐशा अल्लाह ने तुहाडा फैसला कर दिता है। सोनिया फैसला बाप दे अंदर सुनिया, पहले दसो ना तुसी एक महीने दी कसम उठा के गए सो, अज ते 29 दिन होए ने। मेरे पैगंबर फरमाते ने ऐशा महीना कदी 29 दिनां दा ते कदी 30 दिनां दा ते फैसला ए वे चाहो ते दुनिया दा माल ले लो, सोना चांदी ले लो, तलाका ले लो ते अपने मापियां दे घर टुर जाओ। चाहो ते आमिना दे लाल दी मुहब्बत ते आमिना दे लाल दा अकद ते खरम पसंद कर लो। अल्लाह इन्नी गल मेरे पैगंबर ने कीती है ते नाल ही नबी पाक फरमाते ने ऐशा फैसला लैन तो पहला अपने बाबे अबू बकर अल मशवरा जरूर कर लेना। नबी पाक ने गल क्यों की है? क्योंकि मेरे पैगंबर नूं पता है अबू बकर दुनिया दा माल नहीं पसंद करदा, अबू बकर ते आमिना दे लाल नूं पसंद करदा है। हाय हाय मैं सदके जावां कदर ते अबू बकर दे इमाम तो कौन अबू बकर मेरे वाल वेखना। अल्लाह गल आई ते मैं दिल दे खतों मजबूर आ। ओए नाइब नबी दा सोगुणा सिद्दीके और जेड़े जेड़े सिद्दीके अकबर नूं मनन वाले बैठे न दोवें हाथ चुक के कहो सुभान अल्लाह। नाइब नबी दा सोगुणा सिद्दीके, नाइब नबी दा सोगुणा सिद्दीके, नाइब नबी दा सोगुणा सिद्दीके, बचपन दा साथी सोने दार पी के जेड़े नहीं मनेंदे ओ जलील लोग ओ खबीस लोग। नाइब नबी दा और बड़ा बड़ा जुमला देन लगा। इंशाअल्लाह सारे दिन दी थकावट उतर जाएगी, इमाम तादा हो जाएगा, सीना ठर जाएगा। माली असासे अली दे गवाले, माली असासे अली दे गवाले, माली असासे अली दे गवाले, पर सोगुणा मुहम्मद अबू बकर नाले जेड़े नहीं मनेंदे ओ जलील लोग ओ खबीस लोग। और बड़ा प्यार भरिया जुमला, अबू बकर सोगुणे दा रुतबा कमाले
ابو بکر سونے دا میں جملہ مکمل کرا کوئی زبان خاموش نہ رہے تڑپ کے کہہ دینا سبحان اللہ تاکہ آج سیال کوٹ والیاں نو پتا چل جائے عیدگاہ دے اندر آج صدیق اکبر دے دیوانے کٹے ہوئے نے ابو بکر سونے دا رتبہ کمالے ابو بکر سونے دا رتبہ کمالے ابو بکر سونے دا رتبہ کمالے ستا اج بھی سونا سونے دے نالے ستا اج بھی سونا سونے دے نالے جڑے نہیں منین دے وہ ذلیل لوگن وہ خبیث لوگن میرے پیغمبر صلوات و سلام فرماندے نے عائشہ فیصلہ لین تو پہلا اپنے باپ ابو بکر نال مشورہ ضرور کر لینا ماں عائشہ کہندیاں نے سونیا مشورہ کرم دی لوڑ کوئی نہیں مینوں دنیا دا مال نہیں چاہیدا مینوں آمینہ دا لال چاہیدے میرے پیغمبر نے اپنی باقی بیویاں کو پوچھیا انہاں بھی یہ کو جواب دیتا یہ دے تو پتا چلیا صحابہ نے تے نبی پاک دے اہل بیت نے سب کچھ قربان کر کے بچائے تے اپنا ایمان بچائے اللہ کو اکبر لاتا دیتے اللہ دے قرآن نے گواہیاں دیتیاں نے اللہ فرماتے نے والا کن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون اللہ گل مکدی مکاواں انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ شان اہل بیت حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے اے نبی دے اشاریاں تے قربان ہو گئے نبی دے اشاریاں تے قربان ہو گئے مدنی دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بال دے انگاریاں تے گھوڑی نہیں سی بولیا حضرت بلال جل دے انگاریاں تے ہولی نہیں بولے تے تسی کرسیاں تے بے کے اچھی کیوں نہیں بول دے گج کے کو سبحان اللہ حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بال دے انگاریاں تے گھوڑی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما
تدعون۔ اے نبی پاک دے اہل بیت اور نبی پاک دے صحابہ نے جنہ سب کچھ قربان کر کے ایمان بچائے، اللہ ساڑھے ایمان نو بھی سلامت رکھے۔ اور آخر تے میں تمام مجمع دی وساطت دنال اور شیوخ دی موجودگی دے اندر اپنی جماعت دا فخر سادات مناظر اسلام وکیل مسلک اہل حدیث حضرت علامہ سید محمد سبطین شاہ صاحب نقوی حافظہ اللہ انہاں واسطے دعا کرانگا، اللہ تعالی حضرت شاہ صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اور تمام علماء کرام تمام احباب دے کے درخواست ہے حضرت شاہ صاحب نو اپنی خصوصی دعاواں دے اندر یاد رکھنا، اللہ تعالی میرا تواڈا حامی و ناصر ہوئے۔ آخر دعویٰ الحمدللہ رب العالمین۔